بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ولیک الحجۃ بن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیاً وحافظاً وقائداً وناصراً ودلیلاً وعینا حتی تسکنہ ورزقہ طوعاً وتمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد وعجل فرج آل محمد یا مولا یا صاحب الزمان ہر دم ہووی امان ہوون خوشیاں دے اعلان لکھے نامے تھیوی پاک خاندان اللہ بھاویں ہونے تواڈی پاک غیبت دا پردہ اٹھے پاک پردہ دار آباد ہوون عراق دا نکھریا پور سمالا وطن تے آوے عراق دے مسافر وسط ہوون شام دے لٹے ہوئے پردہ دار جگ تے آباد ہو پوین اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ میں تواڈے سامنے سرکار جناب امیر مسلم علیہ السلام دی دوجی مجلس پیش کیا کرینا۔ دنیا تے آمد سرکار امیر مسلم علیہ السلام دی 620 عیسوی دے وچ جناب ابو طالب علیہ السلام دا وصال ہویا۔ اوہی سال محسنہ اسلام حسین صلوات اللہ علیہ دا بھی دنیا تو انتقال ہویا۔ اون سال کو عام الحزن یعنی غم دا سال آکھیا گیا جناب عمران پاک علیہ السلام دے بعد اللہ جل جلالہ نے اپنے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم کو زیادہ دیر مکے دے وچ نہیں رہن دیتا اور ہجرت دا حکم ملیا 622 عیسوی 13 ستمبر کو شہنشاہ انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے مکہ چھوڑیا ہے اور مدینے تشریف گینا ہے۔ 623 عیسوی 5 جون یکم ذی الحج امیر کائنات علیہ السلام دا عقد ہویا ہے۔ این دے واقعات میں تفصیل دے نال پڑھ چکا، اتنا اے عرض کرے ساں جو جس وقت ملکہ عالمین حسین صلوات اللہ دی شادی خانہ آبادی ہوئی ہے، اون تو چند ڈی بعد جناب مسلم علیہ السلام دی دنیا تے آمد ہوئی۔ شہنشاہ انبیاء علیہ صلی اللہ علیہ وآلہ وسلم نماز صبح تو بعد خطبہ انشاء فرما رہے ہن جو جناب عقیل علیہ السلام اپنے ہتھاں تے اپنے لال کو چاہ کے حاضر ہوئیں، انہاں آ کے اپنے لال کو شہنشاہ انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے سامنے پیش کیتا ہے اور انہاں دے ہتھاں تے رکھ کے عرض کریں دن اے تہاڈا نواں مسلم آ گئے۔ شہنشاہ انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے لال کو چاہ کے پیار کیتا ہے اور فرمایا واقعی اے اور ازلی مسلم ہیں۔ اسم پاک ہے مسلم ان دے بارے اے بھی عرض کیتی ونیا جو عام انسانہ دے رکھے ہوئے نام صرف برائے نام ہوندے مگر زبان وحی تو جڑے نام رکھے ویندن او اسم با مسمی وانگو ہوندن اور حقیقتاً وہی ترجمانی کریندن۔ این واسطے چند نکات عرض کرنا ضروری سمجھدا۔
مسلم دے ہک مانی ہک اسلام یافتہ دے ہن ان دی تشریح دی ضرورت نہیں جو کڈاں کنو اسلام یافتہ کہیں کنو اسلام حاصل کرن والا۔ مسلم دے ہک مانی ہن صاحب تسلیم یعنی اپنے آپ کو مالک حقیقی دے سپرد کر دیون والا۔ ان دی تشریح دی بھی ضرورت نہیں جو کیڑے مالک دے سپرد کیویں اور کڈاں کنو کرن والے ہیں۔ ایک مسلم بر زبان منظر ہے یعنی اتھا اسم فائل ہے، اور اگر اسلام کو یا تسلیم کو صفت تسلیم کیتا ونجے تا ول معنی بندن اسلام عطا فرماون والے۔ مسلم دے ایک معنی ہن صاحب قلب سلیم، جیویں جو جناب ابراہیم علیہ السلام دے بارے ہے ایزا جا رب بقلب السلیم، اور این صفت دی وجہ تو جناب ابراہیم کو مسلم آکھیا گیا ہے۔ جناب ابراہیم علیہ السلام دی اسلام دعا فرمائی ہے جو میری امت دے وچ ایک امت مسلمہ باقی رکھی، یعنی استجابات دے ثبوت دے طور تے آل ابراہیم علیہ السلام ہمیشہ کعبے دے متولی رہے اور امت مسلمہ دی حیثیت دے وچ رہے۔ جناب مسلم علیہ السلام دا نام اے رکھ کے ثابت کیتا گیا جو اے بھی امت مسلمہ دے نال تعلق رکھ دن شہنشاہ انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم تو اللہ جل جلالہ نے اکھوایا ہا۔ آنا اول المسلمین یعنی سب تو اول مسلم اسائیں، اور اے انہاں مسلمین دے وچوں ایک مسلم ہیں یعنی نام مسلم رکھ کے یہ ثابت فرمایا جو آمن والے کہیں بدبخت کو اے گمان نہ پوے جو اے نعوذ باللہ اہل بیت دے وچوں نہیں، بلکہ اول المسلمین آپ صلی اللہ علیہ وآلہ وسلم، اور انہاں مسلمین دے وچوں اے بھی مسلم گویا اے بھی اہل بیت دے وچ شامل ہیں۔ ایک بئی گال یاد آگئیے دل آہدے کہ او بھی عرض کیتی ونیا ایک دین شہنشاہ انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دی خدمت دے وچ امیر کائنات علیہ السلام نے عرض کیتا جو آقا کیا تو میرے ویر عقیل علیہ السلام دے نال بھی پیار ہے؟ فرمایا لاہو حبین، ساکو انہ دے نال دو محبتاں ہیں۔ فرمایا ایک محبت جناب ابو طالب علیہ السلام دی وجہ تو ہے کیوں جو اے انہاں دے ہم شکل بھی ہیں اور انہاں دے لال بھی ہیں، جو میرے محسن چاچا ہیں۔ دوجی وجہ محبت اے جو انہاں دا ایک لال سب تو پہلے میرے لال تو قربان ہو سی، میرے لال تو قربان ہون دے وچ او سبقت کرے سن، ملکوت انہاں تے صلوات پڑھ سن، مومنین انہاں تے گریہ کرے سن، اور انہاں کو رومن والیاں تے ملکوت اللہ سمائت صلوات پڑھ سن۔ جس وقت جناب مسلم علیہ السلام کو جناب عقیل علیہ السلام نے شہنشاہ انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دی آغوش رحمت دے سپرد کیتا ہے، شہنشاہ معظم صلی اللہ علیہ وآلہ وسلم نے لال کو ہاں نال لایا ہے، ان دے بعد پیشانی تے بوسہ دیتا ہے، ان دے بعد گریہ فرمامنا شروع کیتا ہے، اور انہاں دی شہادت دے واقعات بیان کرنے شروع فرمائے ہیں، مگر حالت اے ہے جو شہنشاہ انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے آسو ریش اطہر کنو ترٹ ترٹ کے سینے تے پہ بستے ہیں۔ ان دے بعد شہنشاہ معظم صلی اللہ علیہ وآلہ وسلم نے دربار دے وچ امیر کائنات علیہ السلام دے پاسے نگاہ فرمائیے، انہاں کو یاد فرمایا ہے، اور اے معصوم انہاں دی آغوش دے وچ دے کے فرمیندن ان دی پرورش تساں فرماونی ہے۔ فرمایا قربان اے سارے لال تو ہونا ہے، اور انہاں کو پالن جناب عقیل علیہ السلام آخر کیوں اے تہاڈے لال دی قربانی ہے، ان کو آپ پالو۔ ای واسطے انہاں دی پرورش ملکہ عالمین سین صلوات اللہ دی جھولی دے وچ ہوئی ہے۔ اولاد جناب عقیل علیہ السلام، جناب عقیل علیہ السلام
امیر کائنات علیہ الصلوۃ والسلام کنو ظاہرا عمر دے وچ 20 سال وڈے ہیں اور انہاں دے 7 فرزند ہیں۔ وہ سارے سرکار امیر کائنات علیہ الصلوۃ والسلام دے شہزادیاں دے سرتاج ہیں، یعنی انہاں کو امیر کائنات علیہ الصلوۃ والسلام دے دامادی دا شرف بھی حاصل ہا۔ انہاں دے نام اے نمبر 1 جناب امیر مسلم علیہ الصلوۃ والسلام، نمبر 2 جناب محمد علیہ الصلوۃ والسلام، نمبر 3 جناب عبداللہ علیہ الصلوۃ والسلام، نمبر 4 جناب عبید اللہ علیہ الصلوۃ والسلام، نمبر 5 جناب عبداللہ اصغر علیہ الصلوۃ والسلام، نمبر 6 جناب عبد الرحمن علیہ الصلوۃ والسلام، نمبر 7 جناب ابو سعید علیہ الصلوۃ والسلام۔ یہ سارے سکے بھیرا ہیں، مگر بعض تاریخاں نے این گال تو اختلاف بھی کیتا ہے، حقیقت کو مالک ذات آپ بہتر جان دی۔ پہلی جنگ و شجاعت 36 ہجری دے وچ جنگ جمل ہوئی جو بصرہ دے وے نال ہوئی ہے۔ جنگ جمل فتح فرما کے شہنشاہ کائنات علیہ الصلوۃ والسلام واپس تشریف گھن آمن دا پروگرام بنایا اور اپنی افواج خداوندی سمیت واپسی دا سفر شروع فرمایا۔ جس وقت بصرے کنو شمال دے پاسے سفر کیتا ونجے تا قادسیہ دے سامنے ایک دوراہا آندا ہا جے کو القرہ آہدے ہن۔ اتھوں ایک رستہ مزید شمال والے پاسے کوفے دو ویندا ہا اور ایک رستہ اتھوں جنوب مغرب والے پاسے نکلدا ہا جیڑھا مدینے دو پھر ویندا ہا۔ اے برید اعظم یعنی قدیم سڑک دا مرکزی دوراہا ہا جو شارع حجاج حاجیاں دی سڑک تے آندا ہا۔ جس وقت امیر کائنات علیہ الصلوۃ والسلام قرآ پہنچن، اس وقت انہاں مدینے دے رخ نہیں فرمایا بلکہ خود اپنے رہوار دا رخ کوفے دو چا فرمایا ہے اور کوفے تشریف گھنین، یعنی 36 ہجری دے وچ شہنشاہ معظم امیر کائنات علیہ الصلوۃ والسلام کوفے کو دارالسلطنت قرار دیتا ہے۔ جنگ جمل دے واسطے جس وقت امیر کائنات مدینے تو روانہ ہوئے ہن تا انہاں شہر مدینہ دا حاکم اور اپنا نائب جناب عقیل علیہ الصلوۃ والسلام کو بنایا ہا۔ این واسطے کوفے کو شرف دیون دے بعد انہاں کن اطلاع بھیجی جو تساں ہن مدینے دے مستقل حاکم راسو اور ساڈی نگران اکھ بن کے گرد و پیش تے نگاہ رکھے سو۔ جس وقت شہنشاہ معظم علیہ الصلوۃ والسلام نے کوفہ کو دارالسلطنت قرار دیتا ہے، اون دوران حج دا زمانہ آیا ہے اور شہنشاہ معظم علیہ الصلوۃ والسلام نے اپنی طرفوں جناب عقیل علیہ الصلوۃ والسلام کو امیر حج بنا کے حج پڑھاون دا حکم فرمایا ہے اور جناب شہنشاہ امیر کائنات علیہ الصلوۃ والسلام دی نیابت دے وچ امیر حج بن کے مدینہ تو مکہ تشریف گئے ہن۔ کیوں جو اے بھی ایک شیعہ سنی مسلمہ ہے جو او حج درست ہے جو خلیفۃ الرسول صلی اللہ علیہ وآلہ وسلم یا انہاں دے کہیں نائب دی سرپرستی دے وچ ادا کیتی جاوے، ورنہ حج واقع نہیں ہوندا۔ این واسطے ہر دور دے وچ امیر حج خلیفہ وقت یا اون دے کہیں نہ کہیں عامل کو بنایا ویندا ہے اور ساڈے زمانے دے وچ شہنشاہ معظم اجل اللہ فرج شریف دے ہر سال حج تے تشریف گھن آون دی اصل وجہ بھی یہ ہے جو اون خیر و شر آون تاں مومنین دا حج بھی ادا نہ ہو۔ مکے دے وچ ونج کے جناب عقیل علیہ الصلوۃ والسلام نے امیر کائنات دے پاسے ایک خط روانہ فرمایا ہے کہ اے میرا پاک امری جایا اساں حج تے تشریف گدی ویندے ہاسے، رستے دے وچ مقام قادیدہ دے اتے اساں عبداللہ بن سعد بن ابی سراح کو 40 فرزندان تعلقہ امویہ دے نال ڈٹھائے جیڑے حج دی پرواہ کیتے بغیر شام پہ ویندے ہیں۔ انہاں دیاں گالی کنوں اساں محسوس کیتا ہے جو ہند جگر خورا دے پتر دے عزائم اچھے نہیں اور تہاڈے نال جنگ کرن دی تیاری دے وچ مصروف ہے اور اپنے گماشتیاں کو جمع کرن دے وچ مصروف ہے۔
اساں مکے آ کے یہ بات بھی سنیے جو زحاق بن قیس فہری تہاڈے حکومت دے وچ تخریب کاری دی نیت نال عراق دے وچ غارت گری دا بازار گرم کیتا ہے اور انہوں نے سما و واقعہ قطقطانیہ و شراف تو صفا دے مقام تے غارت گری کیتی اور یہ بھی اطلاع ملیے جو او زندہ واپس بھی آ گئے اے خبر ساکو تہاڈے چنتے پائے گئے تسا ساکو اے آگاہ فرماؤ جو کیا تسا اپنی زندگی کنوں اکتا چکے ہو کیا تہاڈا ای حیات زہری کنوں جی بھر گئے واللہ اسا تہاڈے بعد سوئی دے ناکے دے برابر بھی زندگی پسند نہیں کریں گے تسا این پاک گھر دے کل سرمایہ ہو تسا این گھر دے مالک ہو تو کو این امت دے معاملے کنو دور رہنا زیادہ مناسب ہے تسا انہاں کو انہاں دے حال تے چھوڑ دیو انہاں دے حساب کتاب روز جزا کافی تہاڈی حکومت الہیہ او ہے جنے وچ کہیں غیر دا حصہ ہی نہیں میں عرض کرے ساں جو تسا کوفہ چھوڑ کے واپس مدینے تشریف گینا ہو اگر تسا فرعون شام کو سبق سکھاون دا پروگرام بنایا ہی ہے بنائی گدھا ہے تاں ول ساکو مدینے دی حکومت کنو تہاڈی نصرت دے وچ جان لیون زیادہ عزیز ہے این واسطے ساکو تسا اجازت دیو جو اسا مدینہ چھوڑ کے کوفے حاضر ہو جاموں اگر تہاڈی مصلحت این دے وچ ہووے جو ساڈے مدینے رہن ضروری ہے تاں ول ساڈی ساری اولاد کو اپنی نصرت دا موقع دیو انہاں ساریاں کو اپنے کول سڈا گئے انہاں ایک خط لکھ کے جناب عبد الرحمن بن عبید اللہ ازدی کو دتا ہے اور فرمایا جلدی کوفے ون کے ان دے جواب گھینا شہنشاہ کائنات علیہ الصلوۃ والسلام دے کول جس وقت پاک ویر دا خط پہنچیا ہے تاں خط تے نگاہ فرمے دے ہوئے بھرا دی محبت اکھیاں دے وچ اود آ کر آئیے اون دے بعد جواباً تعریف فرمایا تہاڈا گرامی نامہ پہنچائے تہاڈی شفقت اور محبت شفقت پدری دا متبادل ہے مگر اساڈے ہوں جے توہا کو تلوار اٹھاون دی ضرورت ہی نہیں اگر فرعون شام تلوار چیسی تا ساڈی ذوالفقار بھی کند نہیں ہوئی زحاق ملون واقعی غارت گری کرن آیا ہا مگر اساں ایک دستہ روانہ فرمایا ہا جن وجہ تو او فرار ہو کے حجاز پہنچ گئے وہ حجاز بھی ساڈے کنو دور نہیں تہاڈی شرط ہے جو ساکو بلاؤ یا ساڈی اولاد کو اپنی نصرت کیتے سڈوا گھنو تاں تہاڈے حکم دی تعمیل دے کیتے لکھ رہے ہیں جو تساں اپنے سارے لال کوفے بھیج دیو وہ ساڈے قوت بازو ہیں این خط دے جواب دے وچ جناب عقیل علیہ الصلوۃ والسلام نے اپنے سارے فرزند علیہ الصلوۃ کو کوفہ روانہ فرما دیتے ہیں کچھ دن بعد پتہ چلی ہے جو فرعون شام کوفے تے حملہ کرن کیتے شام تو روانہ ہو چکا ہے اس وقت امیر کائنات علیہ الصلوۃ والسلام نے اپنی فوج ظفر موج کو شام دے پاسے تیار ہون دا حکم دیتا ہے کوفے کنو شمالی پاسے رکہ اور بالس دے درمیان کربلا کنو گزر کے شمالی پاسے سفین دا مقام ہے اتھا ذی الحج دے اواخر دے وچ دوہے لشکر روبرو ہو گئے مگر اتو محرم دا چند نصف جن دی وجہ تو دوہے فوجاں دے سپاہیاں ہتھیار لہا کے رکھ چھڑن کیوں جو اسلام کنو پہلے اور بعد وچ بھی محرم دے وچ جنگ کرن حرام ہا ای واسطے جنگ رک گئی پورے مہینہ دوہے لشکر سفین دے مقام تے بیٹھے رہے جس وقت سفر دا چند نظر آیا ہے اس وقت جنگ دے تبل وج گئے این جنگ دی تفصیل کئی حوالیاں دے نال میں پیش کر چکا اتا صرف اتنا نسامنا چاہتا جو جس وقت جناب امیر مسلم علیہ الصلوۃ والسلام سن مبارک 35 سال کچھ مہینے دا ہا یعنی عین جوان پاک خاندان دے وچ جنہ 4 جواناں کو شجاعت دے وچ ساگی امیر المومنین علیہ الصلوۃ والسلام منیا ویندا ہا انہاں دے وچ ایک جناب مسلم علیہ الصلوۃ والسلام بھی ہیں دوجے جناب محمد حنفیہ علیہ الصلوۃ والسلام تیجے جناب کامر بنی ہاشم ہیں
اور چوتھے جناب سجاد علیہ السلام ہیں۔ انہاں چار جواناں کو شجاعت دے وچ ہمسر خیبر شکن آکھیا ویندا ہا، اور عجیب بات اے ہے ای 36 ہجری دے وچ جناب سجاد علیہ السلام دی دنیا تے آمد ہوئی۔ جناب امیر مسلم علیہ السلام دی شجاعت دا پہلا مظاہرہ جناب جنگ صفین دے وچ ہویا۔ اس وقت جناب مسلم بن عقیل علیہ السلام دا سن مبارک 35 سال اور کئی مہینے دا ہا، گویا این جوان ہن جس وقت دوبارہ سفر دے مہینے دے وچ سن 77 ہجری دے وچ شام دیاں فوجاں سامنے آئین تا امیر المومنین نے اپنے لشکر دی صف بندی کی تھی۔ اس وقت عام طور تے لشکراں کو 5 حصیاں دے وچ تقسیم کیتا ویندا ہا، جن دی وجہ تو کامل لشکر کو الخمیس بھی آکھیا ویندا ہا، یعنی میمنہ لشکر دا سجا پاسے والا دستہ، محیسرہ لشکر دے کھبے پاسے والا دستہ، قلب لشکر اور درمیانہ دستہ، رقب یعنی اور نگران فوجی دستہ ایک کمزور سائیڈ دی مدد کیتے پچھو رکھیا جاویا، شرط جو قلب لشکر دے سامنے سب تو اگلا فوجی دستہ ہوندا ہا، جو سب تو پہلے جنگ دے وچ کم آندا۔ میمنہ دے لشکر دا علم انہاں جناب مسلم علیہ السلام کو بخشا، اور انہاں دے نال جناب حسنین پاک علیہ السلام کو اور جناب عبداللہ بن جعفر کو معاون بنایا۔ میسرہ دا سرپرست جناب محمد حنفیہ علیہ السلام کو بنا کے علم انہاں کو عطا فرمایا۔ انہاں دے نال جناب محمد بن ابو بکر سلام اللہ علیہ کو انہاں دا معاون بنایا۔ قلب لشکر دا کنٹرول سرکار علیہ السلام نے اپنے دست قدرت شعار دے وچ رکھیا، اور معاون خصوصی اور سرپرست جناب مالک اشتر نخعی سلام اللہ علیہ کو بنایا۔ رقاب تے جناب عباس بن ربی بن حارث بن عبد المطلب علیہ السلام یعنی اپنے چچا ذات بھائی دے فرزند کو مقرر فرمایا، اور انہاں دے ماتحت اشعث بن قیس کندی کو رکھیا۔ شرط دے اتے شہنشاہ کائنات علیہ السلام نے جناب سعید بن قیس حمدانی اور جناب بدیل بن ورقہ، جناب سعید خزائی اور رفعہ بن شداد جو توابین دے نال شہید ہویا، جناب عدی بن حاتم تائی جو جناب ترحمہ دے والدہن انہاں کو متعین فرمایا۔ جیویں کہ میں پہلے عرض کر چکا، میمنہ دے اتے صاحب علم جناب مسلم پاک علیہ السلام ہن، اور انہاں دے نال جناب امام حسن علیہ السلام اور جناب حسین علیہ السلام اور جناب عبداللہ ابن جعفر طیار علیہ السلام جناب اون و محمد دے والد پاک ہن۔ اس وقت جناب مسلم علیہ السلام دی بھرپور جوانی ہے، اتھا انہاں جنگ دے او جوہر دکھائے ہن جو مخلوق کو آکھنا پائے گے کہ خیبر شکنی این گھر دے خون دے وچ داخل ہے، اور این گھر دا ہر فرد تلوار دے جوہر دے وچ امیر کائنات بن کے سامنے آندا۔ جس وقت پاک حسنین علیہ السلام دے نال انہاں فوج شام دی پات چائی ہائی تاں ایویں معلوم تھیندا ہا جیویں پکی ہوئی گندم دی فصل تے ہارویسٹر پات چائی آندا ہوئے۔ اتنا چند شیر نظم دے عرض کرنا چاہنا۔ نظم: تلواراں دے گھمسان وچ جس وقت گئی تلوار چل، بجلی مثل ہر وار وچ ویندی آہی کئی وار چل، سک وار دی خود مر ونجے سر تے ون جاں وار چل، دشمن کو آکھے نار دو چل سہی مگر سر وار چل، اے نیک دیں قسمت دیتائی پوچھ دی نہ پھر تو وار چل، بنیاد رکھی ہے دین دی سر کپ کے رکھ دی وار چل، ایک وار چل لشکر اتے بالکل نہ سلسلے وار چل، زلزال مچا ہر ہک گریندی فوج دی دیوار چل، مستانہ وار ایویں
نہ چل عاشق دی مستی وار چل تقدیر دو دیکھی نہ تو اج اپنی منشا وار چل لا خون دی مہندی منا خوشیاں دے اے تہوار چل اشتر دی برکے تیغ تو بدلا کے کل اتوار چل ہسوار کر ہسوار دی گردن تے تھی ہسوار چل آدن جو سب جائز ہوندا ہے این دیہندا لو اینڈ وار ہے اے چل ہن کوفی شامی سامنے جنگ دی اجازت مل گئی ہے بھی کیا ہے منگ دی رب کو تے کو میری جرت مل گئی ہے اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرج آل